اقوام متحدہ دی سلامتی کونسل دی سالانہ رپورٹ برائے 2025 جمعے والے دیہڑے جنرل اسمبلی وچ پیش کی گئی، جس وچ تنازع جموں کشمیر اور مسئلہ فلسطین دی اہمیت کو باقاعدہ طور دے اتے اجاگر کردیا ہویا انہاں کو اقوام متحدہ دی سلامتی کونسل دے ایجنڈے دے اتے چروکنے حل طلب مسائل قرار دتا گیا، جنہاں دے اثرات علاقائی اور بین الاقوامی امن و سلامتی دے اتے باقاعدہ طور دے اتے پے رہے ہیں۔ رپورٹ وچ آکھیا گیا کہ اس دوران بھارت اور پاکستان دے متعلق 20 دے زیادہ مراسلے اقوام متحدہ دی سلامتی کونسل دے سامنے پیش کیتے گئے اور کونسل سن مئی 2025 وچ اس مسئلے دے اتے بند کمرے وچ مشاورت کیتی۔ رپورٹ وچ مقبوضہ فلسطینی علاقہ بالخصوص غزہ دی صورتحال دے بارے وچ اقوام متحدہ دی سلامتی کونسل دی مصروفیات کو بھی شامل کیتا گیا، جس وچ غزہ امن منصوبے دے بارے وچ قرارداد نمبر 2803 دی منظوری بھی شامل ہے۔ پاکستان سن جولائی 2005 وچ اقوام متحدہ دی سلامتی کونسل دی صدارت دے دوران رپورٹ دا مسودہ تیار کیتا سا۔ دونوں تنازعات تے حوالے جات دا خیر مقدم کردیا ہویا اقوام متحدہ دی قرارداداں اور بین الاقوامی قانون دے مطابق ان تنازعات تے حل دی ضرورت تے اوتے بہت زیادہ زور دتا گیا۔ اقوام متحدہ وچ پاکستان دے مستقل نمائندے عاصم افتخار احمد ہوراں سن جنرل اسمبلی دے مباحثے خطاب کردیا ہویا آخیا کہ رپورٹ وچ جموں کشمیر اور فلسطین دے تنازعات کی اہمیت کو باقاعدہ طور دے اجاگر کیتا گیا، جنہاں کو بین الاقوامی قانون اور سلامتی کونسل دی قرارداداں دے مطابق حل کرنے دے زور دیتا گیا۔ انہاں سناخیا کہ اس گل دی باقاعدہ طور دے نشاندہی ہے کہ تنازع جموں کشمیر جڑا کہ سلامتی کونسل دے ایجنڈے دے اوتے 78 سالاں دے موجود ہے، مسلسل اپنی توجہ دا مرکز بنیا۔ عاصم افتخار سن پاکستان دے موقف کو دہرایا کہ جنوبی ایشیا وچ پائیدار امن دے واسطے اقوام متحدہ دی سلامتی کونسل دی قرارداداں اور کشمیری عوام دی خواہشات کے مطابق تنازع کشمیر دے منصفانہ حل دی اشد ضرورت ہے۔ سالانہ رپورٹ وچ جنوری تے دسمبر 2025 تک اقوام متحدہ دی سلامتی کونسل دے کام دا جائزہ بھی کیتا گیا اور افریقہ، مشرق وسطی، مغربی ایشیا، جنوبی ایشیا، یورپ اور لاطینی امریکہ دے تنازعات اور بحراناں دے نال انہاں دے پرامن حل دے واسطے بھی کوشش کو اجاگر کیتا گیا۔